السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، اس قیدے دا دوسرا پارٹ، اور جس طرح دسیا سی کہ پنج غلطیاں ایہناں دی ہوئیاں نیں، تھیوری کلیئر نہیں ہوئی، تے انشاءاللہ اگلی دفعہ تہاڈا کلیئر ہو جائے گا، کیونکہ پنج غلطیاں ہونے دا ایہہ مطلب ہے کہ تہاڈی تیاری ایسی، چلو، قسمت وچ نہیں۔ تے باقی اوہ سٹوڈنٹ جیہڑا ایگزام دینے دا سوچ رہے نیں، اوہناں واسطے اگر تہاڈیاں غلطیاں چار، پنج یا چھ ہوندیاں نیں جدوں تسی قیدا کردے ہو، تے تہانوں چاہیدا ہے اپنی ایگزام the debt لے لوو، کیونکہ اگر سارا کوئی پراتکا تیار کرنے وچ ایگزام the debt آنے تک مہینہ سوا لگ جاندا ہے، تے مہینہ سوا کافی ہوندا ہے، بڑا ٹائم ہوندا ہے۔ اگر تسی صحیح پڑھدے ہو، ایہہ جیہڑیاں چار، پنج، چھ غلطیاں ہوندیاں نیں پیاں، ایہنوں تسی آرام نال زیرو تک لے کے آ سکدے ہو، ٹھیک ہے۔ تے کوئی ایسا سٹوڈنٹ جیہدا مثلاً صبح ایگزام ہووے تے اوہدیاں غلطیاں کدی کدی چار یا پنج وی ہو جاندیاں ہون، مثلاً زیادہ تر پاس ہوندا ہے پیا، لیکن کدی کدھرے چار پنج وی ہو جاندیاں نیں، تے اوہ وی پریشان نہ ہووے، تیاری بہترین ہے، اچھی ہے، انشاءاللہ اوہناں دا وی کلیئر ہو جائے گا، ٹھیک ہے۔ آرگومنٹ ہی کریا کرو جنے کر سکدے ہو۔ بار بار ہر ویڈیو وچ میں سیم گلاں ہی رپیٹ کرنا، لگدیاں مینوں وی بورنگ نیں، لیکن مین چیزاں ایہی نیں۔ باقی تسی جیہڑے نویں سٹوڈنٹ ہوندے ہو، جدوں تھوڑا بہت پڑھو گے تہانوں اپنے آپ آئیڈیا ہو جائے گا۔ تے باقی جیہڑے پڑھدے ہو پئے، اوہناں نوں وی اس چیز the idea ہو جائے گا، مطلب ہو گیا ہووے گا کہ آرگومنٹ نال ہی تیاری صحیح ہوندی ہے۔ تے بار بار اس توں آکھنا کہ ہو سکدا ہے کوئی سٹوڈنٹ آرگومنٹ ہی نہ زیادہ کردا ہووے، زیادہ اسقیدے کردا ہووے، ہو سکدا ہے میرے آکھن دی وجہ توں کچھ فرق پے جاوے تے آرگومنٹ ہی کرنا شروع کر دیوے تے اوہدی تیاری بہترین ہو جائے گی، ٹھیک ہے۔ تے چلو جی، 16 نمبر۔ اچھا جی، نشان دا کی مطلب ہے؟ ایہہ نشان اوتھے لگیا ہے جتھے جانوراں واسطے ریزرو رستہ سی، جتھے اوہ رستہ ختم ہو رہیا ہے، ایہہ نشان اوتھے لگیا ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، è posto in corrispondenza، کہندا ہے نشان بالکل اتے لگیا ہے، della fine di un percorso، جتھے ریزرو رستہ ختم ہوندا ہے، per gli animali da sella، سیلا جانوراں واسطے، vero۔ 17 نمبر۔ اچھا جی، اس طرح جیہڑیاں پنیلیاں نا، چاہے اک سڑک کھبی سائیڈ توں انٹر ہوندی ہے یا اک سجی توں انٹر ہوندی ہے یا دوناں سائیڈاں سجی کھبی سائیڈ توں انٹر ہو رہیاں نیں، ایہہ پنیلیاں وی امپورتانتے نیں، کافی دفعہ ایگزام وچ آندیاں نیں۔ ایہناں دے پیج اپنے کلیئر کر لینے نیں۔ Il segnale raffigurato، تہاڈا نشان دکھایا گیا ہے، prescrive، کہہ رہیا ہے، di usare prudenza، کہ احتیاط استعمال کرنی جے، perché ci si sta avvicinando، کیونکہ اسی نزدیک آنے آں پئے، ad un incrocio، اک چوک دے، vero۔ 18 نمبر دی، سڑک تے کم چل رہیا، نشان دا ایہہ مطلب ہے۔ Il segnale raffigurato preavvisa، جیہڑا نشان دکھایا گیا، دس رہیا ہے، cantieri di lavoro، بھئی cantieri di lavoro ہے، مطلب اگے کم چل رہیا ہے، vero۔ 19 number, lo spazio di frenatura، کہندا جیہڑی spazio di frenatura وے، si quadruplica، چار گنا ہووے دی، se la velocità si raddoppia، اگر سپیڈ raddoppia، double ہے، vero جی۔ اگے ایہہ چیز سمجھائی ہے، بار بار سمجھانے دی ضرورت نہیں۔ 20 number, il sorpasso è consentito، کہندا اوورٹیک دی اجازت ہے، in caso di scarsa visibilità، اوہ صورت جدوں تھوڑا نظر آ رہیا ہووے، perché، کیوں، si lampeggi durante la manovra، جے تسی منوورے دوران، مطلب اوورٹیک دوران lampeggi کردے ہو، لائٹاں نال اشارہ دے لیندے ہو، تے فیر کہندا اوورٹیک کرن دی اجازت ہے۔ Falso جے۔ اگر scarsa visibilità ہووے، گھٹ نظر آ رہیا ہووے، تسی اوورٹیک نہیں کر سکدے، you turn نہیں کر سکدے۔ 21 number, la targa posteriore di un autoveicolo، کہندا جیہڑی گڈی دی پچھے والی نمبر پلیٹ ہے، deve essere illuminata، کہندا اوہ روشن ہونی چاہیدی ہے، con una luce bianca، اک bianca light دے نال، vero۔ 22 number, soccorrere un ferito dalla strada، کہندا جیہڑا سڑک دے اتے زخمی دی مدد کرنا وے، obbligatorio per legge، کہندا legge دے وچ اک مطلب ہے لازمی ہے، ضروری ہے، vero۔ اچھا جی، legge سوال دے اینڈ تے آوے جس طرح ہن آیا ہے تے vero ہے، ٹھیک ہے، تے سوال دے وچ کدھرے آ جاوے تے اوہ falso ہے۔ سوال ختم legge تے ہوندا ہووے، اوہ سوال vero ہے۔ 23 number, se il coefficiente di aderenza è basso، کہندا اگر روڈ گرپ پکڑ، ٹائراں دی گرپ جیہڑی پکڑ ہے، اوہ تھوڑی ہے، basso گھٹ ہے، تھوڑی ہے، bisogna ridurre la velocità، فیر کہندا سپیڈ گھٹ کر لینی ہے، solo in curva، صرف موڑ دے وچ، falso۔ 24 نمبر جی، ایہہ وی pannello importante وے۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا ہے کہ bisogna dare la precedenza ai veicoli، بھئی اوہناں گڈیاں نوں حق دینا جے، provenienti di fronte، جیہڑیاں سامنے توں آ رہیاں نیں، vero۔ 5 نمبر جی، نشان دا کی مطلب ہے؟ وی نزدیک تہانوں اک ورکشاپ مل جائے گی۔ Il segnale raffigurato indica، نشان دکھایا گیا دس رہیا ہے، un'area di sosta، وی سوستے والا ایریا، nelle vicinanze، نزدیک، falso۔ 26 number, la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، deve essere mantenuta، کہندا اے لازمی رکھنا جے، per evitare lo scontro laterale، side تے ٹکر لگنے توں بچنے دے واسطے کہندا distanza di sicurezza لازمی رکھنا جے، falso۔ اچھا جی، نا vero کیتی ہے لیکن falso ہے، بالکل ہی آسان سوال سی۔ اچھا، دو تن انہاں دیاں غلطیاں، پچھے اک نشانی وی آئی سی، شاید دوویں نشانی سی، لیکن ایہہ وی سوال بالکل ہی آسان سی۔ ٹھیک ہے، scontro laterale مطلب سائیڈ تے ٹکر لگدی، جیہڑی لگدی ہے، ٹھیک ہے، لیکن distanza اس توں رکھی دا کہ جیہڑی ساڈے اگے گڈی چلدی ہے پئی، اوہدے نال ٹکر نہ لگ جاوے۔ 27 نمبر جی، بالکل ایہہ وی آسان ہے، ٹرام پہلاں جاوے دی، پچھے دو رہ جاندیاں نیں، فیر او جائے دی، فیر اے، T O A S ترتیب نال جان دیاں۔ Secondo le norme di precedenza، کہندا ہے حق والے قانون دے مطابق، nell'incrocio S چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا، il veicolo T، جیہڑی T گڈی ہے، deve attendere il transito del veicolo O، کہندا ہے اس O گڈی دے چلن دا انتظار کرنا ہے، falso۔ 28 number, all'interno del veicolo، کہندا ہے گڈی دے اندر، bisogna tenere giubbotti o bretelle retroriflettenti، کہندا ہے جیکٹ رکھنیاں نیں یا تنیاں رکھنیاں نیں، ad alta visibilità، زیادہ دکھائی دینے والیاں، in numero pari a quello dei posti disponibili، جتنیاں سیٹاں نیں نا گڈی دے وچ، کہندا ہے انہاں سیٹاں دے برابر ہی جیہڑیاں نیں اوہ جیکٹاں یا اوہ تنیاں رکھنیاں جے، falso جی۔ اک جیکٹ ضروری ہوندی ہے ڈرائیور دی سیٹ دے تھلے، ٹھیک ہے۔ ایہہ نہیں وی گڈی وچ پنج سیٹاں نیں، تساں پنج جیکٹاں رکھنیاں نیں۔ 29 نمبر، causa probabile di incidenti، کہندا ہے ایکسیڈنٹ ہو سکدا ہے، dovuti alla struttura della strada، جیہڑا سڑک دا سٹرکچر ڈھانچہ ہے، نقشہ ہے، ایہدی وجہ توں، può essere ristrettezza della strada، جیہڑی سڑک تنگ ہو رہی ہے نا، کہندا ہے اس وجہ توں وی ایکسیڈنٹ ہو سکدا ہے، vero جی، ہو سکدا ہے۔ 30 نمبر، per diminuire l'inquinamento dell'aria، کہندا ہے ہوا دے وچوں پولوشن، آلودگی گھٹانے دے لئی، provocato dai veicoli، جیہڑی گڈیاں دی وجہ توں ہوندی ہے، bisogna sostituire il filtro dell'olio، کہندا آئل والا فلٹر چینج کر لینا ہے، ad ogni cambio di stagione، جدوں وی موسم چینج ہوندا ہے نا، کہندا اودوں آئل والا فلٹر چینج کر لینا ہے۔ اس طرح وی پولوشن، آلودگی گھٹائی جا سکدی۔ Falso جی، stagione دے نال کوئی تعلق نہیں آئل دا، ٹھیک ہے۔ اچھا جی، نا vero کیتے آ لیکن falso ہے۔ اچھا، ایتھے وی نشانی آئی ہے، باقی سوال وی سمجھن والا سی۔ ٹھیک ہے، چلو کوئی گل نہیں، انشاءاللہ نیکسٹ ٹائم کلیئر ہو۔